جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے، میں مدینوں باہر نکلیا، اک مینوں بدو بندہ نظر آیا، اک مینوں بدو نظر آیا۔ میں اوہنوں پچھیا، یار توں فلاں دا فلاں دا بیٹا ایں؟ اوہ کہن لگا، ہاں میں فلاں فلاں دا بیٹا واں۔ اللہ اکبر کبیرا، توں مینوں کی کہنا ایں؟ جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ جدوں سفر کیتا کردے، اعلیٰ نسل دا گدھا ایہناں کول، ایہناں کول بہترین نا پہنن واسطے پگڑی سی نا۔ اللہ اللہ اللہ، ایہہ اپنی سواری توں نیچے اترے۔ جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، ایہناں نے اپنی بہترین سواری اس بدو دے حوالے کر دتی، اپنی پگڑی وی اوہدے حوالے کر دتی۔ اوہ سواری دتی جیہدے تے جناب عبداللہ بن عمر آرام کرن واسطے سوار ہویا کردے نا۔ اللہ اکبر کبیرا۔ باقی ساتھی کہن لگے، اللہ پاک تہاڈے حال تے رحم فرمائے، ایہنوں سواری دینی سی، سانوں کہہ دیندے، اسی سواری دے دیندے۔ تسی خود اینی زحمت کیوں کیتی اے؟ اینی جناب تسی زحمت کیوں اٹھائی اے؟ خود اترے جے، سواری اپنی بہترین عطا کر دتی جے، اپنا بہترین عمامہ، اپنی پگڑی دے دتی جے، ایہدی کی وجہ اے؟ آپ فرماندے نے، ساتھیو، تہانوں پتہ نہیں، تہانوں پتہ نہیں ایہہ بندہ کون اے۔ ایہہ میرے باپ عمر دا بیلی اے، میرے باپ عمر دا یار اے۔ میں اپنے باپ دے سارے ساتھیاں دا احترام کرنا، اپنے باپ دے رشتے داراں دا احترام کرنا واں، اپنے باپ دے بیلیاں دا حیا کرنا واں۔ اللہ اکبر کبیرا، کیونکہ آمنہ دے لال، ساری کائنات دے سردار نبی نے فرمایا، إن أبر البر صلة المرء أهل ود أبيه۔ بندے دا بابا ٹر گیا اے، اس توں بعد بہترین نیکی اوہ اے، بندہ اپنے باپ دے بیلیاں دا خیال کرے، بندہ اپنے باپ دے رشتے داراں دا خیال کرے، بندہ اپنے باپ دے دوستاں دا خیال کرے۔ اللہ اللہ اللہ، میں اس واسطے اپنی سواری خود عطا کیتی اے۔ ایہہ بندہ میرے ابو دا بیلی سی، میرے ابے دا یار سی۔ اللہ اللہ۔ حضرات توجہ کرنا، غور کرنا، باپ دی قدر کنی اے، باپ دا احترام کنا اے۔ اک نوجوان، نویں نویں شادی ہوئی تے جناب ایہدے بچے پیدا ہو گئے۔ کہن لگا جناب، بیوی کہن لگی، ہن تے اپنی جگہ تھوڑی اے، بابے واسطے جگہ اور تلاش کرو۔ ایہہ نوجوان کی کہندا اے، ایہہ کردا اے، بھیڑی جیہی کولی لے کے، بھیڑی جیہی چھابی لے کے کہندا اے نا، بابا جی توں بکریاں والے کمرے تے سویا کر، ایتھے آرام کریا کر، تینوں روٹی پہنچ جائے گی۔ بابا جی تہانوں نا روٹی پہنچ جائے گی، کھانا پہنچ جائے گا۔ ایہہ نوجوان کی کیتا کرے، اپنے بیٹے نوں گندی چھابی اندر روٹیاں پا کے، ٹٹی جیہی کولی اندر سالن پا کے بکریاں والے کمرے دے اندر بھیج دیندا، جا بیٹا جا، اپنے دادے نوں کھانا دے کے آ، اپنے دادے نوں روٹی دے کے آ۔ آخر بچہ نا، بچے جو ویہندے نیں اوہ کردے نیں۔ سنن والی گل تے جھوٹی ہے نا کہ سن کے عمل کرن۔ بچے اوہ کردے نیں جو بچے ویہندے نیں۔ ایہنے کی کیتا؟ روٹی دتی، روٹی دیندا رہیا تے اک دن نا چھابی تے کولی بھیڑی جیہی، اوہ جناب شو کیس اندر رکھ دتی۔ تے باپ کہندا، پتر، بھیڑی جیہی ایتھے رکھی او؟ کہندا، ابا جی، تسی جدوں کل بڈھے ہو کے نا میری شادی ہوئے گی، میں اپنی بیوی نال ایتھے رہواں گا، تسی اوہ بکریاں والے کمرے چ رہیا جے۔ اللہ معاف فرمائے، اللہ معاف فرمائے۔ جیسی کرنی ویسی بھرنی۔ حضرات توجہ فرمانا، باپ دی شان کنی اے۔ آمنہ دے لال، ساری کائنات دے سردار نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد۔ اگر باپ راضی اے تے رب راضی اے، باپ ناراض اے تے رب ناراض اے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگو، جیہڑا جناب جنت جیہڑی اے ماں دے قدماں دے تھلے وے، جیہڑا جنت نوں دروازہ لگیا اے، باپ اوہ درمیانی دروازہ اے، ایہنوں بھاویں ضائع کر لوو، بھاویں ایہدی حفاظت کر لوو۔ اللہ اکبر کبیرا۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نیں، آمنہ دے لال، ساری کائنات دے سردار نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ثلاث دعوات مستجابات لا لا شک فیہن۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تن طرح دے لوک ایسے نیں، تن طرح دے، جیہڑی وی دعا کرن گے، اللہ اوہناں دی دعا نوں قبول کر لین گے۔ جیہڑی وی بددعا کرن گے، اوہ بددعا وی قبول ہوئے گی۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، دعوۃ المظلوم، مظلوم بندہ کسے دے بارے بددعا کرے، اللہ پاک اوہدی بددعا نوں فوراً قبول کر لیندے نیں۔ ودعوۃ المسافر، بندہ سفر کر رہیا، دوران سفر جیہڑی وی دعا کرے گا، اللہ پاک اوہدی دعا نوں قبول فرمائے گا۔ تیسرے نمبر تے، ودعوۃ الوالد علی ولدہ۔ میریا ویرا، اسیں سندے رہنے آں، ٹریکٹراں ٹرالیاں تے لکھیا ہوندا، ماں دی دعا جنت دی ہوا۔ واقعی گل ایویں، ایہدے اندر شک کوئی نہیں، لیکن خصوصی طور تے اللہ دے پیارے پیغمبر نے فرمایا، ودعوۃ الوالد علی ولدہ، جیہڑا باپ اپنی اولاد واسطے دعا کرے گا، اللہ دی قسم، اللہ فوراً قبول کر لوے گا۔ ایتھے ماں دا ناں نہیں جے آیا، ماں دعاواں کرے، اللہ قبول کردا، بڑے بڑے واقعات نیں۔ لیکن نبی پاک علیہ السلام نے باپ دی اہمیت نوں بیان کیتا، جیہڑا باپ اپنی اولاد واسطے دعا کرے گا، اللہ اس بابے دی دعا نوں قبول کر لوے گا۔ اس واسطے ویرا، میں ہتھ جوڑ کے کہواں گا، کدی اپنی اولاد نوں نہ بددعاواں نہ دیا جے، کدی اپنی اولاد نوں بددعاواں نہ دیا جے۔ کئی بچے ایویں نہ تباہ و برباد ہو گئے ماپیاں دیاں بددعاواں نال، باپ دیاں بددعاواں نال۔ جے دعا نہیں کر سکدے بزرگو، بددعا وی نہ کریا جے۔ جیہڑا باپ اپنے بیٹے نوں ناں لے لے کے دعا کرے گا، یا اللہ فلاں میرا بیٹا، فلاں میری بیٹی، دعا کرے گا، اللہ دی قسم، اللہ بابے دی دعا نوں قبول کر لیندا جے۔ ایہہ ہے باپ دی شان۔ سیانے لوک کہندے نیں، سورج دی نفس سختی دا برا نہیں منانا چاہیدا، باپ دیاں جھڑکاں دا برا نہیں منانا چاہیدا۔ اللہ اللہ اللہ، ایویں تے بابے نہیں کہندے۔ اوئے باپ دیاں گالاں تے گھیو دیاں نالاں۔ اللہ اللہ۔ حضرات توجہ فرمانا، غور کرنا۔ اک نوجوان اپنے باپ نوں کہن لگا، ابا جی، کتے ہور چلے جاؤ، کتے ہور چلے جاؤ، میں بڑا تنگ آ گیا۔ اللہ اکبر کبیرا۔ کہن لگے، پتر، اس ویلے، اس عمرے میں کدھر جاواں، میں کدھر جاواں؟ میں تے پتر تیرے سہارے بیٹھا ہویا۔ اللہ اکبر کبیرا۔ ایہنے کی کیتا؟ اک کمبل لے لیا، کمبل نال لے لیا، اپنے باپ نوں نال لے لیندا اے، نالے اپنے چھوٹے جنے بچے نوں لے لیندا اے۔ اللہ اکبر کبیرا، دور کتے چھڈ کے آ رہیا اے۔ اللہ اللہ اللہ۔ تے پتر نکے نے کی کیتا؟ اس کمبل دے دو حصے سی، اک بابے نوں دے دتا پوترے نے، تے اک واپس لے کے آ رہیا۔ کہندا، اوتھے رکھ کے آ۔ کہندا، نہیں جی ابا جی، جیویں دادے نوں ایتھے چھڈ کے جا رہے جے، ایہہ بڈھے ہو گئے نیں، ایہناں دی جگہ ایتھے وے۔ جدوں کل تسیں بڈھے ہووو گے، تہانوں ایہہ کمبل میں دیواں گا۔ فوراً باپ کولوں معافی منگی، اپنے گھر لے آندے نیں۔ اللہ اللہ۔ حضرات توجہ کرو، اس واسطے بابا جی نے بڑی پیاری بات کیتی۔ اوئے وکھرے جگ توں رتبے عظمت وکھری اے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری اے۔ وکھرے جگ توں رتبے عظمت وکھری اے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری اے۔ پیو دی ہلا شیری شیر بنا دیندی، کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی۔ وکھرے جگ توں لاڈ محبت وکھری اے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری اے۔ لوکاں بھانے بے شک گالاں پیو دیاں نیں، ایہہ کی کملے جانن نالاں گھیو دیاں نیں۔ قسمیں کوڑیاں وچ وی لذت وکھری اے، دنیا دنیا پھر لے، پیو دی شفقت وکھری اے۔ او جگ تے کیہڑا ہور نمونہ الفت دا۔ فرمایا کملی والے بوہا جنت دا، رتبے رب ودھائے، عزت وکھری اے۔ او دنیا پھر لے، پیو دی شفقت وکھری اے۔ او راگ غماں دے شاکر کدوں الاپدا اے، سر تے سایہ یار سلامت باپدا اے۔ میری جھولی دے وچ دولت وکھری اے۔ دنیا پھر لے، پیو دی شفقت وکھری اے۔